قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ایک ہی بے مثال ذات واسطے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ذات گرامی دے سامعین محترم دنیا کا ایک دستور اور ایک وتیرہ اور طریقہ کار ہے کہ دنیا کے اندر کوئی کسی جماعت کا قائد ہوئے یا کہ کوئی بہت بڑا لیڈر ہوئے، چاہے کوئی استاد ہی کیوں نہ ہوئے، استاد اور لیڈر اور قائد جڑے لیڈر اگر اپنے کارکنوں کی قدر کرے اور انہوں نے دکھ سکھ کا اگر ساتھی بنے تو پھر کارکن اور ان کی جماعت کے ساتھی اپنے کارکن اور لیڈر کو ہر چیز نچھاور کرنے واسطے تیار ہو جایا کرتے۔ اسی طرح استاد اگر اپنے شاگرداں دے نال پیار اور محبت کر دے، کوئی شاگرد جڑے نے پھر اپنے استاد دی قدر اور عزت اور احترام دے اندر اپنی ہر چیز قربان کرنے واسطے تیار ہو جایا کرتے۔ میرے بھائی، دنیا دے قائدین اور لیڈراں کا اگر تذکرہ کیتا جائے تو اپنی جگہ پہ بجائے، لیکن میں تواڈے اور اپنے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا تذکرہ اگر بحیثیت لیڈر اور قائد کیتا جائے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام جیسا کسی کائنات کے اندر آج تک نہ کوئی لیڈر اور قائد آیا ہے اور نہ قیامت تک کوئی آئے گا، کہ جو قائد اپنے جان سارا دے نال اینی پیار اور محبت کرنے والا کہ حضور نے کدی اپنے کارکن کو یہ نہیں دیکھا کہ اے میرا صحابی، اے میرا منن والا، اے میرا کارکن جڑا ہے اے مالدار ہے، اے حسین ہے اور خوبصورت ہے، یا اے غریب ہے، بلکہ میرے آقا نے بحیثیت قائد ہون دے ناطے نال
اپنے پورے صحابہ دی جماعت دے نال اتنا پیار کیتا ہے، اتنی محبت کیتی کہ بعض دفعہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے ہی صحابہ نو اتنی پیاریاں دعاواں اور اتنے پیارے القاب دے نال یاد کریا کرتے، اور کدی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے متعلق اپنے صحابہ نو انج بھی کیا دیا کرتے کہ فداک ابی و امی، میرے ماں باپ تو اڈے تے قربان، واہ اس کائے کو قربان جاواں کہ نبی دا پروانہ چاہے کس طرح دا بھی، لیکن آقا دی محبت اپنے کارکناں اور اپنی جماعت دے نال اتنی ہے۔ نبی علیہ السلام دے ایک صحابی نے جنہ دا نام ہے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ، کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے، مسلمان ہوئے، کافراں نو پتہ چل گیا کہ مصعب نے کلمہ پڑھیا، انہاں نو قید کر دیتا گیا، قید دے اندر بند کر دیتا گیا ہے، اور حضرت مصعب بن عمیر قید دے اندر اینے پریشان نے، لیکن اس پریشانی دے باوجود انہاں دے دل دی خواہش تے تمنا اے وے کہ کدوں میں قید تو رہا ہوا تے میں اپنے محبوب محمد دیاں زیارتاں جا کے کراں صلی اللہ علیہ وسلم۔ ایک وقت پھر آیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ، اے مصعب تسی یہ تو ہجرت کر جاؤ، تے ہجرت کر کے مدینے اندر چلے جاؤ، اور مدینے دے اندر جا کے تسی لوگاں نو اللہ دے قرآن دی تعلیم دیا کرو اور دین اسلام دی دعوت لوگاں نو پیش کرو۔ آپ آقا دے حکم دے نال چلے گئے، اور ایفے مصعب بن عمیر نے وقت بیتدا گیا کہ اے مصعب بن عمیر کے جڑے ناز و نخریاں دی زندگی دے اندر پلن والے، ریشمی لباس پہن والے، کہ جنہ دا ناز و نخرہ انہیں کہ کدی صبح ریشم دا لباس بدل دے میں، شام پہن دیئے تے دوسرا لباس چینج کر کے تبدیل کر لیں دے میں، ماں باپ دے انہیں پیارے کہ ماں باپ اچھے تو اچھا اس وقت دے لحاظ نال کھانا اپنے بیٹے مصعب نو کھلایا کر دے۔ تے ایک وقت پھر وہ بھی آیا کہ نبی دا کلمہ پڑھ لیا، مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھ تو بعد ہر چیز اللہ دے دین واسطے قربان کر دیتی ہے، نہ ریشمی لباس رہ، نہ کھان لی اچھے کھانے رہ، نہ سون واسطے اچھے بستر رہ، نہ آرام کر واسطے اچھیاں جگہ رہیاں۔ تے مصعب بن عمیر او بھئی دو چادراں، ایک لک بنی ہے تے ایک گلہ دے اتے لے کے مصعب پھر رہے ہیں۔ ایک دن میرے آقا علیہ السلام دی نظر پئی تے حضور نے دیکھیا تے آقا اپنے صحابہ دے اندر تشریف فرما نے، میرے اور تواڈے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے حضور دیاں اکھاں نم ہو گئیاں، میرے آقا فرماندے نے اور میرے صحابہ میرا مصعب بن عمیر اور میرا صحابی
کہ جڑا اینے ناز و نخرے دے نال اپنی زندگی بسر کرنے والا، ریشمی لباس پہننے والا، اچھے تو اچھا زیور سونے دا پہننے والا، اور اپنی من مرضی دے کھانے کھانے والا، اج میرا مسلمان عمیر اج کلمہ پڑھیا تے مسلمان ہوئے ہیں، اور دنیا دی ہر چیز اپنے دین تو قربان کر دیتی ہے۔ اللہ دے دین تو میرے مسلم نے ہر چیز قربان کر دیتی ہے۔ آج میرے مسلمانوں میں دیکھو اچھا لباس پہننے واسطے نہیں، آج میرے مسلم دیکھو اچھا کھان واسطے سامان موجود نہیں۔ اور نہ میرے بھائیوں ذرا غور کر دے جاؤ، زندگی وقت گزرتا گیا، حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ ہجرت کر کے مدینہ کے اندر تشریف لے آئے۔ اللہ رب العالمین نے حضرت مصعب بن عمیر کی وجہ تو بے شمار لوگوں اسلام قبول کرن دی اللہ نے توفیق عطا فرمائی، اور انہاں مسلمان ہو کے کلمہ پڑھ لیندے نے۔ اللہ اکبر اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال آقا دے محبوب پیارے صحابی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اور جنگ احد کا واقعہ ہے، جنگ احد کا واقعہ پیش آیا، اور حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب نے اسلام کا جھنڈا ہاتھ دے اندر پکڑایا، فرمایا میرے مصعب بن عمیر آج اسلام کا جھنڈا ہوئے گا تے میرے مصعب دے ہاتھ دے اندر ہوئے گا۔ جنگ احد ہوئی ہے نا، احد دے اندر جناب ایسا واقعہ پیش آیا، شیطان نے آواز لگائی کہ لوگوں محمد صلی اللہ علیہ وسلم شہید ہو گئے، دوستاں ساتھیاں دے نبی دے صحابہ دے جناب حوصلے پست ہو جاندے نے، اور آواز دین والیاں نے آواز دیتی کہ آؤ اللہ نے فتح یاب کر دیتا وے۔ سارے دوست دوڑ کے مال غنیمت دی طرف نبی دے صحابہ آ گئے، اور اس دوران دے اندر حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جڑے اسلام دے جھنڈے کو اپنے دائیں ہاتھ دے اندر پکڑے ہوئے نے، اور مضبوطی دے نال پکڑ کے اللہ دے اسلام دے جھنڈے کو کھڑے ہوئے نے۔ ادھروں جناب دشمن آندا ہے، حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دے اوتے حملہ کردا ہے۔ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دا یہ دایاں بازو اس ظالم نے کٹ دیندا ہے۔ حضرت مصعب بن عمیر اسلام دے جھنڈے نوں زمین تے نہیں گرن دیندے، جلدی دے نال سجا بازو کٹیا۔ حضرت مصعب بن عمیر نے اپنے کھبے بازو دے نال اسلام دے جھنڈے نوں تھما لیندے نے۔ اس ظالم نے پھر دوسری ضرب لگائی، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت مصعب بن عمیر نے انہاں نے جناب کھبے بازو نوں بھی کٹ دیندے نے۔ اللہ اکبر اللہ۔ لیکن ہم حضرت مصعب بن عمیر اسلام دے جھنڈے دی عزت نو بلند رکھتے ہویا، اسلام دے جھنڈے نو عزت بحال رکھتے ہویا، انہاں دے بازو کٹ گئے نے، لیکن کٹے بازو دے نال اسلام دے جھنڈے نو پکڑ دے نے، اپنے سینے دے نال دبا کے دے کھڑے ہو جاندے نے۔ اللہ اکبر اللہ۔ اور میرے بھائیو ذرا غور کرو، قوم نبی دے صحابی نبی دے پروانے دے جانثار حضرت مصعب بن عمیر نے جدو سینے دے نال اسلام دے جھنڈے کو لگایا، یہ دشمن اگے بڑھتا ہے، انہیں جناب پھر دوبارہ میرے مصعب بن عمیر تے حملہ کیتا۔ حضرت مصعب بن عمیر تے حملہ کر کے اس ظالم نے میرے آقا دے صحابی کو جنت دے طرف راہے جنت کا راہی بنا دیتا۔ اللہ دے رستے دے اندر شہید ہو گئے، جنگ ختم ہوئی۔ میرے محبوب آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابہ دیکھو ساتھیاں دے اندر کون کون بندہ شہید ہویا ہے۔ جب میں نے ساتھیاں دے میدان جنگ دا چکر لگایا، چکر لگا دیا ایک ایسے مقام دے پہنچے کہ جتے حضرت مصعب بن عمیر رضی
اللہ تعالیٰ عنہ شہید ہوئے پہنے میرے آقا علیہ السلام نے دیکھا کہ میرا کارکن میرا صحابی مصعب بن عمیر اور ناز و نخرے والی زندگی بسر کرنے والا میرا مصعب آج اسلام دے اوپر قربان ہوئے پہلو دا سجا بازو کٹیا گیا ہے پھر دا کھبا بازو اسلام واسطے دین اسلام واسطے کٹیا گیا ہے پھر میرے مصعب بن عمیر نے اپنی جان دی شہادت اسلام واسطے پیش کر دیتی ہے میرے آقا نے فرمایا میرے مصعب دے دفن کفن کا انتظام کیتا جائے میرے بھائیو ذرا غور کرے ہو جے حضرت مصعب بن عمیر دے دفن کفن کا انتظام کر دیتا گیا ہے میرے آقا علیہ السلام دے صحابہ حضرت مصعب بن عمیر نو قبر دے اندر اتار رہے جس وقت قبر دے اندر اتاریا مصعب بن عمیر جڑے ریشمی لباس پہنن والے صبح دے ٹائم پہن کے رات کو تبدیل کرنے والے پچھلے پیر اپنا لباس چینج کرنے والے اچھے کھانے والے اور اچھے خاندان دے لوگ رہنے والے فرزند میرے مصعب بن عمیر جس وقت دفن کا وقت آیا نبی کے صحابہ آکے اپنے حضور کو دس دے لے آقا اسی مصعب کو دفن کر رہے ہیں لیکن مصعب دا کفن جڑا ہے او دیاں چادراں او ٹوریاں نہیں آ رہیاں اگر اسی چادر جڑی ہے مصعب دے چہرے تے دے دیاں تے انہاں دے پاؤں ننگے ہو جاندے نے اگر پاؤں دے اوتے دے دیاں تے چہرہ ننگا ہو جاندا ہے میرے آقا علیہ السلام پھر اکھاں دے اندر آنسو آئے کہ واہ میرے مصعب تو دین واسطے اپنا ہر کچھ قربان کر دیتا ہے میرے مصعب نے آقا فرماتے ہیں انج کرو میرے صحابہ میرے مصعب دے چہرے دے اوتے کپڑا دے دیو تے اس خربوٹی جڑی ہے کانوں اٹھ کے لے کے آؤ اس خربوٹی کو میرے مصعب دے قدماں دے اوتے دے کے تے میرے مصعب دی قبر کو مکمل کر دے اے کون میرے آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اس واسطے میرے بھائیو میں عرض یہ بات کر رہا نا کہ میرے آقا علیہ السلام کا حیثیت قائد لیڈر بھی بے مثال نے اگر میرے آقا علیہ السلام دیاں شانہ تے عظمتاں اللہ نے دوسریاں بے مثال بنائی ہیں تے اللہ نے میرے آقا نو قائد والیاں صلاحیتاں بھی بے مثال عطا کیتی ہیں کہ اتنی محبت اپنے صحابہ دے نال اتنی الفت اپنے پیارے اپنے جان سارا دے نال میرے آقا علیہ السلام فرمایا کرتے ایک صحابی نے انہاں دا نام ہے حضرت جلابیب رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے اندر ہوندا ہے کہ صحابہ یہ بات کہتے ہیں کہ یہ صحابی انہاں دے سن انہاں کلمہ پڑھے مسلمان ہوئے نے کہ رنگ دے کالے نے تے چہرہ بھی ایڈا کوئی خوبصورت نہیں رنگ دے کالے نے تے چہرے اندر کوئی کشش بھی نظر نہیں ہوندی لیکن میرے آقا علیہ السلام نے جدو سنیا کہ میرے ساتھی جلابیب دے متعلق لوگ گلاں کر دے رہے میرے آقا فرماتے ہیں اے لوگوں اے میرا جلابیب جڑا صحابی ہے جنوں تسی سمجھ دیو ایک کالے رنگ دا ساتھی ہے جنوں سمجھ دیو اے دے چہرے تے رونق نظر نہیں ہوندی جنوں سمجھ دیو ایک کالے رنگ دا بندہ وے اور میرے ساتھیو اللہ دے نزدیک اے میرا بھائی اس ایدی قیمت جان نہیں دیتے میرے رب کرو ایدی قیمت نو جانو کہ میرے رب نے میرے جلابیب دیاں بڑیاں قدراں کیتیاں بڑیاں عزتاں بنائیاں نے اللہ اکبر اللہ ایک دن حضور بیٹھے نے تے آقا علیہ السلام نے بیٹھیاں آکھیا جلابیب تسی شادی کیوں نہیں کر لیندے تے کر دے حضور شادی والا میرا کیوں نہیں دل کرتا میرا بھی دل کرتا میں کراں نکاح کراں شادی کراں لیکن حضور سوچنا میں تو مینوں رشتہ والا کنے دینا ہے آقا فرماتے نے نہیں جلابیب ایسی بھی گل نہیں آقا نے فرمایا جلابیب انج کرو او فلاں مدینے دے اندر گھر ہے انصاریاں دا گھر ہے
تے انہاں دی بیٹی جوان ہے تے جاؤ انہاں دے گھر جا کے نا تے دروازہ کھٹکاؤ تے میرا پیغام دیو جی کہ حضور نے کہلیا ہے نکاح کرنے واسطے. اللہ اکبر اللہ. اے صحابی حضرت جلابیب رضی اللہ تعالیٰ نو چل پیا. چلدیاں جا دروازہ کھٹکھٹایا انہاں دا انصاریاں دا. انصاری صحابی اندروں نکلے تے نکل کے پوچھتے ہیں ہاں جی جناب کنوں ملنا کی گل ہے خیر نال آئے آنا ہویا ہے. حضرت جلابیب کہتے ہیں کہ مینوں حضور آقا محمد صلی اللہ علیہ وسلم نے بھیجا ہے تے آقا فرماتے ہیں کہ میں تہاڈی بیٹی جوان ہے تے میں بھی شادی کرنے واسطے تیار ہاں تے تسی اپنی بیٹی دا رشتہ میرے نال کر دیو تے میرے نال او دا نکاح کر دیو. مینوں حضور نے بھیجا ہے. ہن بات ذرا غور نال سنیو. پھر ماں باپ چاہے اس وقت دا ہوئے چاہے ہن دا ہوئے ہر ماں باپ میں سوچتا ہے کہ میں جس بچے دے نال اپنی بیٹی دی شادی کراں وہ بچہ اچھا ہوئے پڑھیا لکھیا ہوئے خوبصورت ہوئے کوئی کاروباری ہوئے اچھے خاندان دا ہوئے. ہر بندہ سوچتا ہے. صحابی نے وہ بات سنی. انصاری کہتے ہیں کہ تسی ایتھے کھڑے ہو میں پہلو اپنے گھر کی بات کر لواں. اندر گئے تے اپنی بیوی دے نال بات کرتے نے. آندے نے اللہ والی محبوب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک بندہ کھلیا ہے جدا نام جلابیب ہے. رنگ دا وہ کالا ہے تے چہرے دے اوتے بھی کوئی ایڈی رونق خاص نہیں ہو تے تے غریب بندہ ہے. تے حضور نے کہہ دیتا ہے کہ رشتہ وہ دے نال بیٹی دا کرو. تے وہ بھی پھر کلمہ تے نبی دا وہ بھی پڑھدے سن. بیوی بھی کلمہ گو سی مسلمان سی لیکن ماں ہوندے سی دے نال انہاں بھی یہ بات کی تھی. واہ لو جی چلو حضور دی بات ہے اپنی جگہ تے وے حکم انہاں دا اپنی جگہ تے وے لیکن سوچنا تے اے وے کہ اے دے نال ساڈی بیٹی دا نکاح رشتہ بھی پھبدا کہ نہیں پھبدا اے جوڑ بھی رلدا کہ نہیں رلدا. تے اس بات تے تسی انہاں نوں کہو کہ تسی جڑا واپس جاؤ تے اسی حضور نال اپنی پھر آ کے کسی موقع دے اوپر بات کرنے ہیں تواڈے نال. اللہ اکبر اللہ. لو جی اے باپ بیٹی دا اٹھیا صحابی انہاں نے آ کے دروازے تے حالے جواب دیتا نہیں تے گھر دے اندروں اپنی جوان بیٹی بولی تے بول کے کی کہندی ہے آندی ہے میرے ماں باپ میری بیٹی گل سن لو. جس آن والے نو تسی کالا سمجھدے ہو جس آن والے نو تسی اے سمجھدے ہو کہ وہ غریب ہے وہ محتاج ہے وہ کنگلا ہے. ماں میری جدا کلمہ پڑھی ایک گل غور نال سن لو. اے نہ ویکھو کہ آن والا کون ہے اے سوچو انہوں بھیجن والا کون ہے. اے نہ ویکھو آن والا کس طرح دا ہے اے نہ ویکھو آن والا کیڑے رنگ دا ہے اے ویکھو انہوں بھیجن والا کیڑے رنگ دا تے کیڑیاں عزتاں والا ہے. اور میری ماں ویکھو ایک وقت آئے گا کہ تسی اگر میرا ایک نال نکاح کر دیندے ہو میں اپنے رشتہ داراں دے اندر اپنی کزناں دے اندر اس بات دا فخر کراں گی کہ اللہ دی اونا دنیا دے رشتے کرنے والیاں لڑکیاں دے رشتے کرنے والے کسی دا رشتہ دی ماں کر دیے پسند کسی دا رشتہ دا باپ پسند کردا ہے کسی دا رشتہ کوئی کردا ہے کہ او دا چاچا پسند کردا ہے کسی دا رشتہ کوئی پسند کردا ہے کہ او دا تایا پسند کردا ہے کسی دا رشتہ او دا ماموں پسند کردا ہے. دنیا دے اندر دنیا دا رواج ہے نا کہ کسی دا رشتہ کوئی پسند کردا ہے تے رشتہ دار پسند کردا ہے. میں کتنیاں قسمتاں تے نصیباں والیاں میرا رشتہ پسند کیتا تے محبوب محمد نے پسند کیتا وے. میرا رشتہ پسند کرنے والے آقا علیہ الصلوۃ والسلام نے آخر الزمان پیغمبر نے اس واسطے ماں اس آن والے نو جواب نہ دیو او آن والے نو نہ ویکھو کلن والے وال ویکھو کہ انہوں کلن والا کون ہے. ویکھو نا اسی بھی بعض دفعہ اینجی گل گھر دے اندر بیٹھے ہونے تے سوچنے ہاں کوئی پیغام کسے دا ہوندا ہے نا تے اسی یہ بات دوبارہ سوچنے ہاں
کہ یار وہ جڑا کلن والا بندہ ہے نا وہ بڑا با اعتماد بندہ ہے، کلن والا بندہ بڑا اچھا بندہ ہے، کلن والا بندہ بڑا سمجھدار ہے، سلیقے دار بندہ ہے، وہ کوئی ایویں کسی نو نہیں کلن والا۔ اس واسطے اسی پیغام لے کے آن والا جویں دا مرضی ہوندا ہے، اسی یہ بات سوچتے ہیں کہ جڑا انہوں کلن والا بندہ ہے وہ بہت اچھا بندہ ہے، وہ با اعتماد بندہ ہے۔ اسی طرح اس انصاری لڑکی نے بھی کیا، اور میری ماں اور میرے باپ یہ اندر شک نہیں کہ تسی میرے ماں باپ ہو، لیکن یہ بات نہ دیکھو کہ آن والا کس طرح ہے، انہوں کلن والے والے دیکھو کہ انہوں کلن والا کون ہے۔ اس بات میرے بھائیوں میں ہی بات کہا کرنا بھیا جو میں تو اگر ساڑھے دین دی بات آئے اور ساڑھے نماز پڑھن دی بات آئے، ساڑھے روزہ رکھن دی بات آئے، قرآن دی تلاوت دی بات آئے، ذکر دی بات آئے، اللہ اور رسول دے حکم دے زکاة دین دی بات آئے، اللہ اور حکم دے رسول دے حکم دے اگر صدقہ خیرات کرن دی بات آئے، حج عمرہ کرن دی بات آئے، نفل و نوافل دی بات آئے، اے نہ سوچیا کر کہ اے کام میں کراں گے نہ کراں، اے کام سوچیا کر ایک کرن والا کون ہے، اے سوچیا کرو ایک دسن والا کون ہے، اے نہ سوچیا کرو کہ اے کام کر لو تو کی ہے، اے نام ہی کرو تو پھر بھی گزارا نہیں ہو سکتا، نہ اے سوچیا کرو کہ عمل کرن والا تے عمل کرا کے کر کے دسن والا کون ہے۔ اس طرح اپنی زندگی نو جدو اسی بسر کران گے تے پھر بالکل اسی دین دے قریب آ جائیں گے۔ اور اے حضرت جلابیب رضی اللہ تعالیٰ عنہ اینا میرے آقا اتنا نال پیار کریا کر دے کہ ایک وقت پھر وہ بھی آیا کہ ایک جنگ ہوئی کہ حضرت جلابیب رضی اللہ تعالیٰ عنہ اس جنگ دے اندر اے جناب اتنی بہادری دینا لڑ رہے ہیں کہ حضرت جلابیب نے لڑدیاں 7 کافر جڑے نے انہوں جہنم رسید کیتا، 7 کافروں جہنم رسید کرن تو بعد اللہ دیاں قدرتاں میرے مالک دے حکم آئے، حضرت جلابیب بھی اس جنگ دے اندر شہید ہو گئے۔ اللہ اکبر اللہ، میرے آقا علیہ السلام نے جنگ ختم ہونے تو بعد صحابہ نے فرمایا میرے صحابہ دیکھو اپنے ساتھیاں کو دیکھو جیسے یہ آقا علیہ السلام دیا نظر بار بار اپنے ساتھیاں دے اندر جا رہی ہیں، اور میرے آقا علیہ السلام انج نظران جو اپنیاں پھیر رہنے جس طرح کوئی انسان اپنی گم شدہ چیز تلاش کر دیا ہوں گے۔ میرے آقا علیہ السلام اتنی بےتابی دلال دیکھ رہے نال میرے آقا فرما دینے اور میرے ساتھیوں مینوں حضرت جلابیب نظر نہیں آ رہا ہے، اوے دنیا دے لیڈروں دے کارکنوں، دنیا دے لیڈروں دے قائدوں، آپ دیکھو میرے محبوب محمد اپنے کارکنوں دے نال کتنا پیار کرنے والے، اور ساڈے دے جو کارکن دے ساڈے دے لیڈر بھی ہونے اس طرح دے نا کہ جدو جناب الیکشن ہوئے تے ادو پھر آکن گے اسی جناب بجلی بھی سستی، آٹا بھی سستا، گھیو بھی سستا، اور بلکہ اسی تواڈوں گھر دے بل بھی اسی تار دیا کران گے، اسی تواڈیاں جناب نالیاں ہر چیز پکیاں بنا دیواں گے۔ تے جدو جیت جاندے نے تے بعد چ کوئی پتہ ہی نہیں لگدا کہ ہن کارکن کتھے نے، ووٹ دین والے کتھے نے، وہ جیوندے نے کہ وہ مر گئے نے، انہاں دا کوئی پتہ نہیں لگدا۔ لیکن میرا حضور، میرا آقا، میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم بحیثیت قائد نے میرے آقا فرماندے نے میرے ساتھیوں مینوں میرا جلابیب نظر نہیں آ رہا۔ ساتھیاں نے دسیا حضور جلابیب نے 7 کافر جڑے انہاں دے قریب فاصلے جہنم ہوئے نے انہاں نوں قتل کرن تو بعد حضرت جلابیب ایتھے شہید ہوئے پے نے۔ میرے آقا علیہ السلام آئے، آقا نے اپنے ہتھاں دے نال میرے حضرت جلابیب رضی اللہ تعالیٰ عنہ انج اٹھایا، اپنی گود اندر رکھیا۔ میرے آقا علیہ السلام دیاں اکھاں دے اندروں آنسو برسے، حضرت جلابیب رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے تے میرے آقا دے آنسو گر رہنے تے نال میرے آقا فرما رہے ہیں میرے صحابہ، اے میرا جلابیب
جڑا میرا ساتھی ہے اے میرے وچوں تے میں جلابیب دے وچوں اور واہ میرے نبی دیو پروانیوں اللہ نے تمہانوں اینیاں عزتاں عطا فرمائیاں کہ میرے حضور دے چہرے دے تو آنسو گر رہنے تے جلابیب دے چہرے دے اتے گر رہنے تے میرے آقا فرماتے ہیں میرے جلابی واسطے قبر کھودی گئی ہے میرے آقا فرماتے ہیں میرے ساتھیوں تسی پیچھے ہٹ جاؤ میں اپنے جلابی خود اٹھا کے وہی قبر دے اندر دفن کرنے واسطے اٹھ رکھاں گا یہ کون نبی دے پروانے حضرت جلابی رضی اللہ تعالیٰ عنہ اے میرے حضور نے بحیثیت قائد بحیثیت میرے حضور لیڈر اپنے کارکناں دے نال انیاں محبتاں تے پیار کرنے والے کہ میرے آقا قدم قدم تے اپنے ہر ساتھی دا اے نہیں میرے ساتھیاں نو بیندے کہ میرا ساتھی میرے آقا نے یہ نہیں دیکھیا کہ میرا ساتھی خوبصورت ہے میں نہیں دیکھیا کہ میرا ساتھی ہے فلاں اس طرح دا ہے میرے آقا اپنے ہر ساتھی دے نال ایک کو جیسا پیار کریا کر دے ایک کو جیسی محبت کریا کر دے اور یہ حضرت جلابیب جڑے کالے جے رنگ دے ساتھی نے میرے آقا نے خود انہاں نو قبر اندر اتاریا نال فرمایا جاؤ جلابیب اللہ دیا سپردہ تمہانوں تسی اللہ دے سپرد ہو اللہ دے ذمے دے اندر تسی اللہ اکبر اور وہ کتنے لوگ یار تو قسمت لوگ سن اور کنیاں نصیبہ والے سن اور کاش کہ وہ وقت اور اس وقت اسی حضور دے کول اسی بھی ہوندے اور کاش سانو بھی وہ نبی دیا دعاواں کہ وہ نبی دے نکلے ہوئے پیارے الفاظ کتنے ساڑی قسمت جو ہو جاندے اللہ کو دعا فرماؤ اللہ کو نبی دے صحابہ جیسی سانو زندگی بسر کر دی اللہ توفیق عطا فرمائے اللہ اونا جیسا سانو بن کے اس دنیا دے تو جان دی اللہ سانو توفیق عطا فرمائے وما توفیقی اللہ